ہے وہی شعر و تصوف اس کے حق میں خوب تر جو چھپا دے اس کی نظروں سے تماشا حیات. اقبال کہندا اے مسلماناں نو اتنے ہی شعر سناؤ وہی تصوف دیاں گلاں دسو ہے وہی شعر و تصوف اس کے حق میں خوب تر جو چھپا دے اس کی نظروں سے تماشا حیات. اقبال کہندا انہاں نو او شعر دسو تے او تصوف دیاں گلاں دسو کہ جے نال اے کدے میدان وچ نہ نکلا اندر وڑ کے بیٹھے رہو. نہیں نہیں حالات ٹھیک ہے. اے شعر دسو نا مولا علی دے خیبر جایا مرحب تے انہیں کہا قد علمت خیبر و انی مرحبو او خیبر والے جان دے نا میں بڑا بڑا گنڈا مرحب. تے اے شعر دسو نا کہ جدوں کوئی گنڈا اسلام دے خلاف آوے تے پھر باب فصل ولایت پہ لاکھوں سلام جڑے ساری ولایتاں تو مولا علی کول نا تے ہاں تے او سارے صوفیاء او دسو نا شعر کہ جدوں اسلام دے بارے کوئی آ جائے گنڈا تے انج پہلوانا دی طرح چلے تے صوفی کیڑا ہوندا اندر وڑ جاندا یا پھر انج کرنا. اقبال نے بڑی وڈی گل کی تھی ہاں ہے وہی شعر و تصوف اس کے حق میں خوب تر کہنا ہے انہوں اتنے ہی شعر وہی تصوف دیا گلا اے وڈی تصوف دی گل نہیں کہ مولا علی مرحب نے کیا میں مرحبا تے مولا علی نے نہیں فرمایا سی شریف لوگ ہوندے فرماؤ ان الذی سمتنی امی حیدرا گنڈے کو جواب دینا اور گنڈے دا اگلے جناب کی کہندے او دا مت مار دینا. ہاں جی مولا علی رات نے خواب ویکھیا سی ایک شعر انہوں آیا انہوں پھر وہ یاد آ گیا پھر کمن لگ پیا. ہاں جی مولا علی فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھا